عقیل جدوں کوفے دی سرزمین وال روانہ ہوئے نے انہاں دے دو بچے نے عبداللہ تے ابراہیم کہن لگے بابا جان سامی کوفے جانا میں میرے امیرام جدوں دو بچیاں نو لے آؤ جدوں مسلم بن عقیل کوفے دی سرزمین تے پہنچے آوے انہاں کوفیاں ویکھیا حسین دا بھائی آیا انہاں استقبال بھی کیتا وے ایک دن دے اندر 2000 بیعت کیتی گئی حضرت حسین دے حق اندر دوجے دن دے اندر 8000 تیجے دن دے اندر لوگوں 18000 چوتھے دن 40000 لوگاں نے حضرت مسلم بن عقیل دے حق اندر بیعت کیتی ہے آکھیا مسلم ایتھے لوگ آل رسول دے منن والے نے آل رسول نال پیار کرن والے نے میرے امیرم حضرت مسلم بن عقیل نے ویکھیا تے حضرت حسین نو خط لکھیا وے حسین ایتھے لوگ محبتاں کرن والے ایتھے لوگ پیار کرن والے نے آ جاؤ حالات ٹھیک نے حضرت حسین نو خط ملیا وے حسین ادھروں نکلے تے یزید نو حضرات یزید نو پتہ چلیا کسے دسیا تہاڈی مخالفت دے اندر حضرات کوئی بندہ کوفے دے اندر بیعت لے رہا وے انہاں آکھیا اونوں گرفتار کیتا جاوے حضرت نعمان بن بشیر کوفے دا گورنر انہوں خط ملے آوے کہ جڑا یزید دے مخالف بیعت لے رہا وے انہوں گرفتار کیتا جاوے انہوں میرے سامنے پیش کیتا جاوے حضرت نعمان بن بشیر آل رسول نال پیار کرن والا وے آل رسول نال محبت کرن والا وے حضرت مسلم نال ملاقات ہوئی ہے انہاں بڑی محبت کیتی ہے انہاں آکھیا مسلم مینوں آرڈر نے تانوں گرفتار کیتا جاوے لیکن میں گرفتار نہیں کر سکدا او دی وجہ میں آل رسول دا محب آل نبی نال میں پیار کرن والا ہاں میرے ابیرم حضرت مسلم بن عقیل نو چھڈیا تے یزید نو پتہ چلیا ابن زیاد بے ایمان اس ظالم نو اے عہدے تے منا دیتا گیا حضرت نعمان بن بشیر نو مزور کر دیتا گیا عہدے تو ہٹا دیتا گیا اے نام دی جگہ تے عبید اللہ ابن زیاد اے ظالم زانی آدمی شراب پین والا اس ظالم نو نو جدوں کوفے دا گورنر بنا دیتا گیا وے میرے ابیرم انہیں بندیاں نو نال لے آؤ اے چلدا چلدا حضرت مسلم بن عقیل دے کول آیا وے آکھے آمدہ مسلم تینوں پتہ نہیں یزید دی مخالفت دے اندر بیعت لے رہا میں حضرت مسلم بن عقیل آمدے نے عبید اللہ میں اپنے ویر حسین دا سفیر بن کے آیا ماں اپنے ویر دے حکم تھے میں کوفے آیا انہاں کوفیاں خط لکھے نے تے عبید اللہ ابن زیاد بے ایمان کہن لگا آمدہ جنہ اپنے بچیاں نو یتیم کروانا ہے ایتھے ٹھہر جاؤ جنہ اپنی بیویاں نو بیوہ کرانا میں ایتھے ٹھہر جاؤ اور جنہ حسین جڑا بچنا چاہندا وے اے دی بیعت توڑ کے چلا جاوے میرے ابیرا حضرت مسلم بن عقیل نے مڑ کے پیچھے ویکھیا او محبتاں کرن والے لکھن والے مسلم حسین آ جاؤ انہاں ظالماں نو پیچھے ویکھیا وے حضرات بیعت توڑ دے کوفی ظالم واپس جا رہے نے او جڑے آندے سی مرانگے نال تیرے آجو نامی بازیاں ہاریاں نے او جڑے ترس دے سی دن راتی دید نو پنچی اڑ گے مار اڑاریاں نے حضرات انہاں دے بارے مشہور کہ کوفی لا یوفی انہاں ظالماں دے اندر وفاواں کوئی نہیں حضرت حسین ظہر دی نماز پڑھائی ہے حضرات چند بندے پیچھے آئے نے عصر دی نماز پڑھائی ہے چند کوفیاں نماز پڑھی ہے نا جدوں مغرب دا ویلا ہویا ہے نا 10 کوفی موجود مسجد دے اندر عشاء دا ویلا ہویا وے حضرت مسلم بن عقیل نے مسجد دے پیچھے ویکھیا کہ کوئی کوفی نظر نہ آیا انہاں ظالماں نے ساتھ چلیا حضرت مسلم بن عقیل عبید اللہ ابن زیاد نے آکھیا مسلم بن عقیل نو گرفتار کیتا جاوے حضرت مسلم بن عقیل نکلے نے او کوفے دیاں گلیاں دے اندر انہاں دے دو شہزادے عبداللہ تے ابراہیم نال نے میرے ویرا تے پردیسیاں دی زندگی بھی عجیب ہویا کر دیے حضرت مسلم بن عقیل نو انہاں کوفے دے راستے آندا بھی پتہ
کوئی نہیں. میرے ویرا دور دیاں حضرت مسلم بن عقیل ایک جگہ تے زمین تے گر جاندے نے, انہاں دے دو دند شہید ہو جاندے نے. میرے ویرا جڑے دروازے تے گرے نے, انج دروازہ کھلیا تے اماں جان وڈیری جی اماں آندی ہے ویرا تو کون ہے؟ آکھیا اماں جی تانوں پتہ نہیں میں حسین دا ویرا, انہاں کوفیاں مینوں خود بلایا وے, انہاں اج میرا ساتھ چھڑ دیتا وے. حضرت مسلم بن عقیل نو اندر کھڑیا گیا, کھانا کھلایا گیا, انہاں اماں مرہم پٹی کر دیے نا. حضرات جدوں وقت گزریا اس اماں دا بیٹا آ جاندا گھر دے اندر, انہیں آکھیا اماں جی اڈے کمرے دے اندر کون آیا وے؟ آکھیا آل رسول دا فرر حضرت مسلم بن عقیل آئے نے. میرے ویرا اے ظالم نکلے آوے, ابن زیاد نو آندا تہاڈا شکاری میرے گھر دے اندر. حضرت مسلم بن عقیل نو گرفتار کیتا گیا, گرفتار کر کے ابن زیاد ظالم دے کول کھڑیا گیا. ابن زیاد حضرت مسلم بن عقیل نو چھاتے لے جا کے حضرات کا سر جڑا وے حضرت مسلم بن عقیل دا سر جدا کر دیتا گیا. میرے ویرا حضرت مسلم بن عقیل نو جدوں شہید کر لگا وے آندے نے مسلم بن عقیل آندے نے تواڈے اندروں کوئی ایسا بندہ نے جڑا میرے بچیاں نو مکے پہنچا دے وے, میرے ویر حسین نو خبراں کر دے وے. حسین کوفے نہ آنا, انہاں ظالماں ایتھے مکار بے ایمان لوگ نے, ایتھے ظالم لوگ نے, ایتھے بے وفائیاں کرن والے لوگ نے. میرے ویرم حضرت مسلم بن عقیل نو چھاتو زمین تے گرا دیتا گیا. انا للہ و انا الیہ راجعون. ادھروں حضرت حسین آ رہے نے. میرے ویرا قاضی شریر نام دا بندہ ہے نا, ادھے کل حضرت مسلم بن عقیل دے دو بچے نے. حضرت قاضی شریر جیڑا وے ادھے ذہن اندر خیال ہے کوئی مکے دا قافلہ آئے گا, انہاں بچیاں نو مکے دے قافلے نہ روانہ کر دیواں گا. ادھی رات دا ٹائم ہے. ابن زیاد بھائی امام نے آکھیا قاضی تیرے کل بچے نے سانو دے دے نہیں تے تینوں قتل کر دیتا جائے گا. قاضی شریر رات دا ٹائم ہے, انہاں دو شہزادیاں نو لے کے نکلے آوے. میرے ویرا جدوں لے کے نکلے آ او مکے دا قافلہ چلا گیا وے نا. انہاں ایک ریت دے ٹیلے دے انہاں دو شہزادیاں نو بٹھایا وے تے قاضی شریر واپس آ جاندا وے. میرے ویرا جدوں فجر دیاں اذاناں ہو رہیاں نے, او مرکز فتح اندر تاندلا والا دے عباسی آؤ, اے دو چھوٹے چھوٹے شہزادے نے, مسلم بن عقیل دے دو بچے نے. او فجر دیاں اذاناں تے رات میرے دے ٹیلے تے لیٹے ہوئے نے تے ویر دے نال محبت پیا کردا وے, پیار پیا کردا وے. حضرات او ویلا وے جدوں ماں اپنے پتر نو اٹھا کے ناشتہ کرام دیے, جدوں ماں اپنے لال نو اٹھا کے محبتہ کر دیے. حضرات بچہ سو جاوے جدوں صبح دا ویلا ہوندا ماں دیاں محبتاں وکھریاں ہوندیاں نے. میرے ویرا دو سپاہی ابن زیاد دے حضرات انہاں ویکھیا اے بچے کون نے, آ کے آندے نے بچیو تسی کون ہو؟ تے بچے رو کے آندے تینوں کی دسیے اسیاں مسلم دے بچے لا بارس, سانو کوئی نہیں مکے پہنچان والا, کول امی بھی نہیں کول ابو بھی نہیں, اج کوئی نہیں سانو سینے لان والا. میرے ویرا انہاں سپاہیاں دیاں بولیاں بھی عجیب ہویا کر دیاں نے, انہاں دیاں زباناں بھی عجیب ہویا کر دیاں نے. انہاں ظالماں انہاں دوواں شہزادیاں نو مارن دی کوشش کر دے نے, جڑا بڑا وے انہیں چھوٹے بھائی نو سینے لا لیا. میرے ویرا انہاں ظالماں قاضی شریر چلا گیا, انہاں مسلم دے دو بچیاں نو شہید کر دیتا گیا. انا للہ و انا الیہ راجعون. ادھروں حضرت حسین آ رہے نے, حضرت حسین نو خبراں ملیاں حسین کوفے نہ جانا, او لوگو اے علی دا گھر ہوگا رے, انہاں دے دلاں دے اندر ڈر کوئی نہیں. میرے ویرا علی کا گھر بھی کیا گھر ہے, او جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. میرے ویرا حسین نو پتا چلیا, حسین کوفے
کوفے نہ جانا اینا ظالمہ بےایمانہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا وے حضرت حسین واپسی دا ارادہ کیتا مسلم دے دو بھائی نے حضرت حسین دے قافلے دے اندر اینا کھیا ویر حسین واپس نہیں جانا اینا ساڈے ویر نو مسلم نو شہید کیتا اینا اسا بدلہ لین تو بغیر نہ جانا میرے ویرا تے آندے کینے آندے نے حسین ویرانو ویران تے بڑے مان ہوندے نے او پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں میرے ویرا حضرت حسین آندے نے او ویرو جویں کہو گے اونجی ہوئے گا ادھروں حسین دا قافلہ کربلا دے میدان وال جا رہا وے چل دیاں ایک ہو رون والا آیا وہ خط لکھن والا خط کے پہنچان والا آیا آندا حسین مسلم نو شہید کیتا گیا تے مسلم دے دو بچیاں نو شہید کر دیتا گیا کوفے نہ جانا حضرت امام حسین کہہ دیو رضی اللہ تعالی عنہ کہن لگے کہ میں لڑن واسطے نہیں جا رہا میں تے نانے دی دین دی اشاعت واسطے کوفے جا رہا ہاں حضرات انہا ظالمہ نے پہلے حضرت علی نو شہید کیتا حضرت حسن نو زہر دے کے شہید کیتا حضرت حسین وال انہا دیا نظرہ ظالمہ دیا انہا خود ماریا نبی دی آل نو آج خود روم دینے پٹ دینے ماتم کر دینے دعا فرماؤ اللہ کل قیامت دا دن ہوئے جنہ حسین نو شہید کیتا جنہ حسن نو شہید کیتا جنہ علی نو شہید کیتا اللہ انہا ظالمہ نو جہنم دی آگ دے اندر ساتھ دے وے اللہ انہا ظالمہ دے کولو بدلہ لوے گا حضرات اسی حسینیہ ساڑی محبت حسین نل ساڑا پیار علی دے بچیاں نل ساڑی محبت نبی دی آل نل حضرات سانو نبی دی آل نل محبت جب تک زندہ روانگے نبی دی آل نل محبت کر دے روانگے کہہ دیو انشاءاللہ نبی دی آل نل پیار حضرت حسین نکلے رضی اللہ تعالی عنہ کوفے والے روانہ ہوئے تے چل دیاں حضرات میدان کربلا کوفے دی سرزمین تے پہنچے توجہ کرنا حضرت حسین کربلا دے میدان اندر تقریباً 7 محرم الحرام دا دن عزیزان من میرے مسلمان میرام اس بات وال غور کرنا حضرت حسین سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرات 7 محرم دا دن کربلا دے میدان دے اندر حضرت امام حسین پہنچے نے حضرات انہا حضرت حسین رضی اللہ تعالی عنہ وال ایک وفد آیا ابن زیادہ وفد آیا وے آکے ہمیں حسین کوفے نام کوفے آن دی وجہ کی آکے ہمیں لڑائی کرنا واسطے نہیں آیا میں جھگڑا کرنا واسطے نہیں آیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ آمدے نے کی گل فرمایا کوفے دے حالات سازگار کوئی نہیں میں تہاڈا خیر خواہ واپس چلے جاؤ اب میرے ابیرم حضرت حسین نے آکھیا واپس جان دیا اجازت ہے نے کوئی نہیں فرمایا چلے جاؤ حضرات ابن زیاد بے ایمان نے شمر بے ایمان نو بھیجیا قافلہ دے کے حسین کوفے آ گیا واپس نام جاوے انہوں واپس نام جان دے آجے حضرات انہا ظالمہ حضرت حسین دا پانی بند کر دیتا گیا وے میرے عبیرہ 3 دن حضرت حسین دا پانی بند کیتا گیا جدو حضرت حسین نے ویکھیا حالات خراب ہو رہے نے حضرت حسین آمدے نے میریاں 3 شرطانے یا مینوں کسے اسلامی سرحد تے جان دے ہو یا مینوں واپس مکے جان دے ہو یا میری یزید نال ملاقات کرا دے ہو میرے عبیرہ بے ایمان اندر نہ واپس جائیں گا نہ تینوں پانی ملے گا یزید نال ملاقات نہیں ہوئے گی کسے اسلامی سرحد تے بھی جان دی اجازت نہیں ملے گی میرے عبیرہ حضرت حسین انہا ظالمہ پانی بند کیتا وے انج خیمے لگائے کربلا دے میدان دے اندر میرے عبیرہ تے حضرت حسین آمدے نے
چاچا عباس علمدار نو بھیجیا وے جاؤ پانی لے کے آؤ نا وضو کریے تے نماز ادا کریے میرے ابیرا حضرت عباس علمدار نکلے نے چل دیاں مشکیلا پانی دا ہاتھ اندر پھڑیا وے ایک ظالم بے ایمان نے ویکھیا وے نا انہیں ویکھے حضرت عباس علمدار وال انہیں تیر ماریا وے حضرت عباس دے بازو تے تیر لگیا وے میرے ابیرا دوجا تیر چلایا گیا تیجا تیر چلایا حضرت عباس علمدار شہید ہو جاندے نے انا للہ و انا الیہ راجعون میرے ابیرا 3 دن دے دریا سے سید تے ہویاں خشک زبانہ 3 دن دے ترسی دریا سے سید تے ہویاں خشک زبانہ میرے ابیرا نہر فرات دا جدوں پانی بند کیتا گیا انہاں ظالماں اعلان کیتا کتا بھی پانی پی سکدا وے لیکن نبی دی آل نو پانی نہ ملے نبی دی آل تک پانی نہ جاوے حضرت حسین 8 محرم دا دن آندے ویر علی اکبر بیٹا جاؤ پانی لے کے آؤ نا علی اکبر نو پتہ ہے نا میرے چاچے عباس علمدار نو شہید کیتا ہے نا علی اکبر جاندیاں اپنی پھپھو زینب نو ملدا وے علی اکبر حضرت حسن دا بیٹا وے میرے ابیرا حضرت حسین نو ملیا حضرات توجہ کرنا زین العابدین بیمار حضرات مدینے اندر تے حضرت علی اکبر آندے نے حضرات حضرت حسین نو آندے نے او زین العابدین بیمار جیڑی ہے مدینے اندر ساڈی بہن ساڈا انتظار کردی ہوئے گی کافرے والیاں نو پوچھدی ہوئے گی میرے ویراں دیاں خبراں نہیں آئیاں اور میرے ماں جمے ویراں دیاں خبراں نہ آئیاں حضرت علی اکبر باہر نکلیا خیمے دے وچوں انہاں ظالماں حضرت علی اکبر نو بھی شہید کر دیتا گیا میرے ویراں جدوں علی اکبر نو شہید کیتا گیا 9 محرم الحرام دا دن آیا حضرت حسین نو خیمے لوں آواز آئی شہر بانو انہاں دی بیوی دا نام ہے آندی حسین میرے سر دے تاج ذرا خیمے دے اندر آیا رے حضرت حسین خیمے وال گئے نے حضرات توجہ کرنا درو حضرت حسین خیمے وال گئے نے تے جا کے ویکھیا شہر بانو آندی سونے آکھیا میرے سر دے تاج حسین 6 مہینے آندا علی اصغر میرے لال نو پیاس لگی انہاں ظالماں نو کہو ساڈا پانی بند علی اصغر نو پانی دے دیتا جاوے او لوگوں پتہ جینا چھوٹی اولاد دا صدمہ چھوٹی اولاد دیاں محبتاں ماں پیاں دیاں بکریاں ہوندیاں نے اور چھوٹی اولاد دا دکھ ماں پیاں کولوں برداشت نہیں جے ہوندا میں دعا کرنا اللہ جنہاں دیاں اولاداں بیمار نے اللہ شفاواں دے دے میرے ویرا اولاد نو دکھ آوے ماں پہ ساری رات دعا کر دے اللہ سونے ساڈے اولاد دے دکھ ساڈے لال دیاں تکلیفاں سانو لا دے میرے پتر نو شفاواں دے دے حضرت حسین نے اپنے بچے نو ڈریا وے حضرات این بازو تے اٹھایا تے آکھیا کوفیو ظالمو ساڈا پانی بند کر دیتا گیا وے اے چھوٹے جے علی اصغر دا کی قصور ہے تھوڑا جہا پانی میرے لال نو دیتا جاوے ایک ظالم بیمار تیر مار داوے حضرت علی اصغر دے حلق دے اندر تیر لگ گیا وے اٹھاؤ جلال العیون سیاہ مسلک دیاں کتاباں حضرات جدو حلق دے اندر تیر لگاوے حضرت حسین دیاں کھیاں ڈل پئیاں اج میرا حسین کربلا دے میدان اندر رو رہے آوے میرے ویرا تے حضرت حسین حضرات چھوٹا جہا معصوم بچہ جنے نال حسین بھی پیار کر داوے حضرات اجے تھوڑی جی عمر حضرت حسین دیاں اکھیاں بس پئیاں حضرت حسین نے مٹی تے رکھیا تے مٹی دے اندر دفنا دیتا گیا میرے ویرا جو ماں بیٹے کی میت پر نہ رویا وہ حسین میرے ویرا جنوں مٹی دے اندر دفنایا گیا وے 10 محرم حرام دا دن آیا حضرت امام حسین نے نماز نہ چھڈی نماز بھی پڑھتے جا رہے نے تے نہ کوفیاں بے ایماناں نو خطبہ دیتا تے پتہ کی آندے نے او ظالموں میں او حسین نے جڑا نماز پڑھتے اپنے نانے محمد دی کمر تے بیٹھ جاواں میرا نانا سجدہ لمبا کر دیندا سی کہ کتے میرا حسین گر نہ جاوے او لوگوں میں او
حسین نہیں میرے نانا جان جدوں جمعہ پڑھا رہے سن تے جدوں ویکھیا حسین آ رہا وے میں جبہ لال رنگ دا پایا ہویا جبے دے نال اڑیا میں گر گیا میرے نانے نے جمعہ چھڑ کے حسین مینوں اٹھایا تے ممبر تے بٹھایا ممبر تے بٹھا کے آکھیا لوگو اے او دو سردار نے اے جنتی شہزادے تے دنیا تے میریاں کلیاں نے لوگوں میں او حسین نہیں جنہوں پیاس لگ جاوے میرا نانا محمد زبان میرے منہ دے اندر پھا دیندا سی میں او حسین نہیں جنہیں نال نبی بھی پیار کرے علی بھی پیار کرے میری ماں فاطمہ بھی پیار کرے حضرت حسین روندیاں ہویاں خطبہ تیرے ظالموں کوفیو ساڈا کی قصور اصل رندے رادے نال کوفے نہیں آئے او جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بسامن سی آیا زین اندر خیال سی کہ نانے دا دین رہ جائے اسلام رہ جائے لڑن دا ارادہ بھی کوئی نہیں جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بسامن سی آیا او دھرتی جدے بل نہ تکدا سی کوئی سید امنو سینے لامن سی آیا روندے سی بچے نہ ملدا سی پانی روندا اے دل جد اے سندا کہانی جاس گر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلا من سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی اے گرمی غضب دی اگ جویں بل دی پیاس دے کارن ہویاں خشک زباناں انہاں بچیاں تے ترسنا کسے نو سی آیا میرے ابیرا حضرت حسین رضی اللہ تعالی خطبہ دیتا وینا حضرات آؤ میں گالی مکھ دی مکا دیوا حضرت حسین خیمے اندر گئے نے انہاں نو پتہ چل گیا انہاں ظالمہ میں نو شہید کر دینا میں حضرت حسین اپنی بہن زینب نو اپنے قریب بلایا اپنی بیوی نو قریب بلایا وے اپنی بیٹی سکینہ نو قریب بلایا آکھیا بہن زینب انج لگدا انہاں غداریاں کر دیتیاں نے انہاں بے وفائیاں کر دیتیاں نے حسین دربک دے رہا وے درس دے رہا کربلا دا میدان خیمے دے اندر آمدے نے بہن زینب انج لگدا جویں انہاں شہید کر دینا وے بہن ویلے نہ کرے آجے صبر کرے آجے انج دا صبر کرے آجے جویں نانے محمد دی وفات تے صبر کیتا سینا بہن ویلے نہ کرے آجے میرے ابیرا اس پیم دا کی خیال ہوئے گا ذرا تصور آپ دی دنیا چاہ کے ویکھیا کر پینام تے ویرہ واسطے دعا کر دیاں نے اللہ جتھے میرے ویر دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی اس پیم دے عالم کی ہوئے گا لوگوں جنہوں پتہ ہے چند منٹاں تو بعد میرے ویر نو شہید کر دیتا جائے گا حضرت زینب روئی جا رہیاں نے آکھیا ویرہ اینا ظالمہ خود بولایا وے حضرات 10 محرم دا دن تے بیوی نو آکھیا شہربانو صبر کرنا میرے ابیرا جدو انی گل کیتی ہے حضرت شہربانو دیاں چیخاں نکل گئیاں لوگوں جنہوں پتا ہوئے کہ چند منٹا تو بعد میرا سہاگ گزر جائے گا میرے خامد نو شہید کر دیتا جائے گا مرکز فتح اندر آنے والوں میں تنو اللہ دا واسطہ دیکھے آنا حسینی بنے آنجے حسینی بنے آنجے یزیدی نہ بنے آنجے انہاں کوفیاں بیمانہ نے حضرت حسین دے بچیاں نو شہید کیتا گیا ہے حضرت حسین اپنی بیوی نو دلاسا دے رہے نے میرے ابیرا تے بیٹی نو بلایا ہے نا سکینہ نو سامنے بٹھایا آنے نے سکینہ بیٹا بے صبری دا مظاہرہ نہیں کرنا وہ لوگوں اولاد چھوٹی ہوئے جنہوں باپ سر تو چلا جاوے وہ چھوٹے چھوٹے یتیم بچے گلیاں دے ککھا منگورو لجام دے نے سکینہ بنت حسین روئی جام دیئے آندھئے بابا باہر نہ جانا ابو جی باہر نہ نکلے آجے اینا میرے ویر چھوٹے جے علی اصغر نو شہید کر دیتا وینا اینا علی اکبر نو شہید کیتا گیا حضرت حسین اٹھے نے سکینہ نے پلہ پکڑ لیا حسین دی چادر دا آکھیا بابا باہر نہ جانا میں کھانے تو بغیر رہ سکنی ہوں میں پانی تو بغیر رہ سکنی ہوں
بابا میں حسین ابو جان تواڈے تو بغیر سکینہ مر جائے گی باہر نہ جانا حضرت حسین حضرات او حسین جڑا کدرے بھی نہ ڈولیا اج زمین تے بیٹھا اپنی